سید روکیا دے میڈی بھین دا میت چوا باکر ہاتھ نہ پو اسا ماری جاویے حسین دی دھی دے ایک تماچے دا مول نہیں حوصلہ انشاءاللہ دھی دا غم نہ ہوئی ہاتھ پکڑ دو حوصلہ سیدہ غریب حسین دا ذاکرہ ہاتھ بدی کھلوتا کوئی ذاکری دعویٰ نہیں اچارن غیرت بادشارت ودی ہے رو کے پیادے میڈی بھین دا میت چوا باکر ہاتھی کڑیاں دے اتے چاواں میں رو کے پیادے اے ڈری ہوئے شمر دیاں جھڑکاں دی آج ہاں دے نال چالاواں شالا مر جاواں حسین دی دھی دے رکمین پڑے سید رو کے پیادے اے ڈری ہوئی ہے شمر دیا جھڑکا آج ہاں دے نال چلاواں میں بڑا کھوینے جتنے علی اکبر دے ونڈے دے ماتمیوں میں سیدہ حد بدی کھلوتا تھوڑا ساتھ دے وے کڑیاں لے ہتھاں تے رسیاں لی بھین دا جنازہ چاہ کے شام دا موڑ مڑائے شامی چوکچ کھڑ کے ہنس دے رہے جدا شامیہ کو ہنس دا ڈٹھائے اچھالوں نے باکر دا بابا رو کے پیادے کوئی آکے شامت حاکم موئے ہوتا کے دی حوصلہ کرو مجلس مکنی نہیں اجاتا تو شام دلی لیو سین دڑو جی کرو شالا دھی دا غمنا ویکھو جا میں ویٹ جی بابا شالا دھیا دا کر جو ہوئے اچھاروں نے باکر دا بابا رو کے پیادے کوئی آکے شام دے حاکم موئے ہوتا کے دی اپنی صدر پڑھا بابا پڑھو سید نہیں ہو میری بھین دے گل ویچ رسیاں سوڑا لپھرا تھوڑا ساتھ دے میں زندگی ہوئی جڑا وین ہون کرن لگائیں دے تے مر جاون تے دل چاہتا ہے اللہ جانے فاتح شام دا کیڑا راو دے جو اجائیں ساتھ چل دے پہیں عزادار حسین دا میں ہاتھ بدی کھلوتا سوال کرے نہ توڑے تے سجاد بھین دفنائی سجاد دفنائی نہیں دادے مانگو لگائی ہے جویں علی سیدہ دا میت لگایا ہے سجاد امام نال بھین دی قبر دا نشان مٹایا ہے باکرہ دے بابا بھین دی قبر دا نشان کیوں مٹایا ہے اچھاروں نے تے رو کے پیادے اصغر تو پالائی قدرتا اے دھی ہے غیرت سیدہ ان مدام قدرتا اے دھی ہے غیرت سیدہ مدانے سے حوالے آجا سیدہ دے شام دے بڑا دی جنی مدنہ رال کے حسین دی دھی دا پرسا دے ہو رو کے پیادے اصغر توڑے بالے قدرتا اے دھی ہے غیرت سیدہ مدانے سے حوالے آجا مدانے دے حوالے آجا مدانے دے ایک شیکڑا وین بھین دا حصہ پڑے جڑا امام سجاد کو زہر ملی باقر امام پیو کو نو کفن پوائن جڑا ناوہ کفن پوائن لگے سید میت حال گئے رو کے پیادے باقر بچڑا اگر میری منت میں نے کفن ہی نہ پوا سیدہ دے بابا شریعت مسئلہ ہے تے کو کفن نہ پواوا کیا پواوا اچھالو نہ باقر دا بابا رو کے پیادے میں کو کریا